ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا أَمَّا بَعْدُ فَإِنَّ خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني فهما قال الله تبارك وتعالى في القرآن المجيد بسم الله الرحمن الرحيم أتى أمر الله فلا تستعجلوا سبحانه وتعالى عما يشركون آ پہنچا اللہ کا حکم سو نہ تم جلدی طلب کرو سبحانہ وتعالی اما یشرکون پاک ہے وہ ذات بلند تر ہے وہ ذات جس کے مقابلے میں تم کسی کو شریک ٹھہراتے ہو یا الہی جب تک میرے جسم میں جان رہے تو میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا تعریف دے لائق اللہ رب العالمین دی ذات ہے جس مالک دی توفیق دے نال میرا اور تسا احباب دا اللہ پاک دے کار اندر جمع ہونا دعا ہے کہ اللہ تعالیٰ میری اور آپ سب دی حاضری نو قبول و منظور فرمائے اور ساڈے سب دے واسطے ذریعہ نجات بنائے درود و سلام ہمن امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس تے بڑی خوش قسمتی والی بات ہے انہاں لوگاں واسطے کہ اج بارش دا دن ہے بارش دا موسم ہے بارش بھی ہو رہی ہے اس دے باوجود بڑی خوش دلی دے نال بڑے ادب و احترام دے نال بڑے اہتمام دے نال مسجد دے اندر اللہ دے گھر اندر تشریف لے آئے نے میری دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دے قدم قدم مبارک بنائے قدم قدم تے اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے جو لوگ اللہ دے گھر اندر تشریف لے آئے نے اور جو لوگ تیاری اندر مصروف نے اللہ پاک انہاں نوں جلدی تیاری کرنے دی توفیق دا فرمائے اے جمعہ دا دین ہوندا ہے تے بڑے ویسے دکھ والی بات ہے کہ جمعہ والے دن سانوں چاہیے کہ اسی سارے کماں تو فارغ ہو کے اول وقت اندر دو اذانہ ہوندیاں نے پہلی اذان ہو جائے تے دوسری اذان تو پہلے پہلے مسجد اندر سانوں چاہیے کہ اسی جمعہ دی ادائیگی واسطے آ جایا کریے لیکن دکھ افسوس ہے کہ دنیا تو سانوں فرصت ہی نہیں ملدی ویلے کار بیٹھے رہنا گپاں لاندے رہنا ٹائم ضائع کرتے رہنا فون تے لگے رہنا اللہ دے کار نہ آنا اے بہت دکھ والی بات ہے دعا ہے کہ اللہ تعالیٰ تمام مسلمانوں نو ہدایت نصیب فرمائے اج دے خطبہ جمعہ المبارک دا موضوع بہت اہم موضوع ہے سورہ نحل دی تفسیر بیان کرنا چاہنا میں انشاء اللہ تعالیٰ کوئی چار پانچ چھ جمعے لگ جانے نے شاید زیادہ بھی ہو جان سورہ نحل نحل دا مطلب ہوندا ہے شہد والی مکھی اور اس سورت دے اندر اللہ رب العالمین نے سب تو پہلے جو ذکر فرمایا ہے اس بات دا اعلان کیتا ہے کہ لوگوں نو قیامت دے بارے جلدی نہیں کرنی چاہیے مشرکین مکہ کہندے سن کہ قیامت آ جائے کدوں آئے گی قیامت
تو اللہ پاک نے فرمایا کہ محبوب انہ لوگوں نے اعلان کر دیو قیامت دے بارے جلدی نہ کرو، اے تو آڈے واسطے بہتر نہیں ہے، قیامت اپنے وقت تے ضرور آئے گی، اللہ دا حکم ضرور آئے گا، اور جنہ لوگوں دی عبادت کردے نے اللہ دے نال اللہ دے مقابلے اندر شریک ٹھہراندے نے، اللہ پاک انہ لوگوں تو بلندے، اللہ پاک انہ لوگوں تو پاک ہے۔ اور اسی طرح سورت دے اندر انسانی تخلیقات دے بارے ذکر کیتا جاندا ہے، انسان دوں دنیا دے اندر رہن سہن والیاں چیزاں جو دتیاں گئیاں نے او احسانات یاد کروائے جا رہے نے، بالخصوص شہد والی مکھی دا ذکر اللہ رب العالمین نے سورت اندر بڑی تفصیل نال بیان کیتا ہے۔ اللہ رب العالمین نے دودھ دا ذکر کیتا ہے کہ جس نے اسی دودھ پیویدا ہے جس جس جانور دا، اس دے بارے اللہ پاک نے بالخصوص اس سورت اندر ذکر کیتا ہے۔ آئیے ذرا توجہ فرمائیے، میری دلی دعا ہے کہ اللہ پاک سانو عمل دی توفیق دا فرمائے اور سانو اس سورت دا مکمل ترجمہ مینوں سنان دی، تس احباب نو سماعت فرمان دی توفیق دا فرمائے اور سانو اس تے عمل پیرا ہونے دی بھی توفیق دا فرمائے۔ آئیے ذرا توجہ فرمائیے، میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اتھر تے نازل ہونے والا قرآن، مالک کائنات نے، خالق کائنات نے، راز کے کائنات نے، اللہ ذوالجلال والاکرام نے سباد اعلان فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، عطا امر اللہ فلا تستعجلوا سبحانہ وتعالی عما یشرکون۔ اللہ پاک نے سبات اعلان فرمایا، محبوب پیغمبر جی تواڈے کول مشرکین آ رہے نے، آ کے کہندے نے قیامت کدوں آئے گی، نا قیامت دا منظر کس ویلے آئے گا، تسی کہندے ہو قیامت آنے والی ہے، تسی کہندے ہو حساب و کتاب دا ویلا آنے والا ہے، نا دسو تے صحیح، نا قیامت کدوں آئے گی، کس ویلے قیامت دا منظر آئے گا، نا۔ اللہ پاک نے فرمایا، او لوگو اللہ دا حکم آ گیا، سمجھ لو وہ کہ اللہ دا حکم آ کے ہی رہے گا، لیکن فلا تستعجلوا، اللہ دے عذاباں دے بارے جلدی نہ کریا کرو، اے نہ کیا کرو، اللہ دا عذاب آ جاوے عذاب نہ منگیا کرو۔ تے دوسری بات فرمایا، سبحانہ و تعالی عما یشرکون، فرمایا او ذات پاک، او ذات بلند پاک ذات، نا بلند تر ذات، جس ذات بارے جس ذات مقابلے اندر تسی اپنے بتاں نو شریک بناندے ہو، نا جس ذات دے مقابلے بتاں نو لے کر کے آندے ہو، نا تسی کہندے ہو بت وی کچھ کر سکدے نے، اے بت جڑے نو لاداں دینے والے نے، اے بت ہی خوشیاں تے غمیاں دینے والے نے۔ فرمایا نا نا انج نہ کیا کرو، بلکہ اللہ پاک تواڈے بتاں تو بلند تر ذات، نا اللہ اکبر کبیرہ، اللہ پاک دا قرآن سندیاں نا فرمایا، ینزل الملائکۃ بالروح من امره علی من یشاء من عباده ان انذروا انہ لا الہ الا انا فتقو۔
فرمایا او ذات ایسی کریم ذات نار، او ذات چاہے جس مرضی بندے تے فرشتے دے ذریعے وہی نازل کر دے۔ مشرکین کہندے سن ایک بشر نہ، اے ساڈے ورگا انسان سانو کس طرح دعوت دین دی دے سکدا ہے نا، سانو کہندے سی اللہ دا پیغام لے کے آئے ہاں نا، لیکن اے تے ساڈی طرح کھاندے نے پیندے نے بازار اندر چلدے نے۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب انہاں لوگاں نوں اعلان کر دے وہ نا، اللہ دی ذات بڑی بے نیاز ذات ہے، اللہ جس بندے دی چاہے اپنے نوری ملائکہ نوں نازل کر دے اور وحی دے ذریعے نازل کرے نا، اللہ دا قرآن سناوے اللہ دا پیغام سناوے آ کے۔ اور اگلی بار فرمایا الانذرو انہ لا الہ الا انا فتقون۔ فرمایا اللہ پاک ایسی ذات ہے جس کے بارے فرمایا کہ محبوب جی نہ لوگوں نو ڈرا دے، وہ جہنم دے عذاباں تو ڈرا دو، اللہ دے عذاباں تو ڈرا دو، اور اس بات تو یاد کر دیو کہ انہ لا الہ الا انا فتقون۔ اللہ تو علاوہ کوئی الہ نہیں ہے، اللہ تو علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں ہے، اللہ تو علاوہ کوئی اولاداں دینے والا نہیں ہے، اللہ تو علاوہ کوئی خوشیاں تے غمیاں دینے دا مالک نہیں ہے۔ اللہ چاہے اولاداں دے دے، اللہ چاہے بیٹے دے دے، اللہ چاہے بیٹیاں دے دے، اللہ چاہے رلمی بارش برسا دے۔ فرمایا اللہ تو علاوہ کوئی الہ نہیں، اللہ تو علاوہ کوئی معبود نہیں ہے، اللہ تو علاوہ کسی دے در تے سجدہ نہیں جا کے کرنا، اللہ تو علاوہ کسی دربار تے جا کے کسی ٹھیری تے جا کے متھے نہیں ٹکانے۔ اللہ اکبر کبیرہ فرمایا انا فتقون، تے ڈرنا تے صرف ایک اللہ دی ذات دے کولو ڈرنا ہے، وقت دے حکمراناں کو نہیں ڈرنا، ڈاکواں کو نہیں ڈرنا، چوراں کو نہیں ڈرنا۔ جس ویلے تیرے دل اندر اللہ دا ڈر آ جاوے پھر اللہ دی ذات تو ڈرنا ہے نا، پھر دل اندر خیال نہیں لے کے آنے یار اس بت دی، اینے لوگ پوجا کردے نے، آخر اس بت دے پلے کچھ ہے تے پوجا کردے نے، کتے بت میرا نقصان نہ پہنچا دے۔ فرمایا نہیں نہیں، ایسیاں ساریاں باتاں اپنے دلاں چ دینیاں نے، اپنے دل اندر رکھنا ڈر تے کس ذات دا، بولو اللہ دا ڈر رکھنا ہے، اپنے دل اندر فکر رکھنی تے اللہ پاک دی فکر رکھنی ہے۔ اگلی بات سنو، فرمایا اللہ ذات کیسی ذات ہے، خالق السماوات والارض بالحق تعالی عما یشرکون۔ اللہ ایسی ذات ہے نا جس ذات نے زمین بنائی، آسمان بنایا، حق دے نال بنایا، تے تعالی اما یشرکون۔ جنہ دی تسی پوجا کردے ہو، جنہ دے کول جاندے ہو نا، یعنی بتاں دی تسی پوجا کردے ہو، اللہ پاک انہاں بتاں تو بلند تارے، انہاں شرک کرنے والے تو اللہ پاک پاک نا، انہاں تو اللہ دور نے، اس کر کے اللہ دا در چڑھ کے غیر دے در تے نہیں جانا، اللہ دے در تے آ جانا نا۔ اللہ پاک انسان انسان دی تخلیق یاد کروا رہے نے، انسان انسان دے احسانات یاد کروا رہے نے۔ اگلی بات سنو، فرمایا خلق الانسان من لطفة فإذا هو خصيم مبين۔
فرمایا او ذات انی پاک ذات انی رحیم ذات نا ایسی خالق و خالق کائنات نا ایسی مالک رازق ذات نا کہ اس اللہ رب العالمین نے فرمایا کہ اسی انسان نو پیدا کیتا نطفے چو پیدا کیتا لوتھڑے چو پیدا کیتا تے فائزہ ہوا خصیم مبین آج انسان اپنی اوقات بھلج گیا نا آج حضرت انسان اپنی پیدائش بھل گیا نا انسان اس بات کا فکر ہی ختم ہو گیا کہ میری پیدائش کیسی سی آج انسان کھلم کھلا جگڑالو بن گیا جگہ جگہ تے لڑائیاں کردا تے جھگڑے کردا فساد کردا تے آکڑا کردا نا انسان اپنی پیدائش ول غور کر لے اپنی تخلیق ول غور کر لے انسان لڑائیاں چھوڑ دے گا جھگڑے چھوڑ دے گا فرمایا اسی انسان ایک نطفے جو پیدا کیتا ہے نا اگلی بات سنو فرمایا انسان احسانات یاد کروائیے والانعام خلقھا لکم فیھا دفء ومنافع ومنھا تأکلون فرمایا او ایسی ذات انسان تینوں بھی اللہ پاک نے پیدا کیتا اور تیرے واسطے اللہ پاک نے جانور پیدا کیتے نے تیرے واسطے جانور پیدا کیتے نے اونا جانوراں دیاں کھالاں تو تو گرم لباس پہننا نا ویکھدے ہو نا سردیاں آن والیاں نے اے کوٹ کیا دا جی چمڑے دا جی اوریجنل چمڑا ہے اللہ فرمایا تسی اس چمڑے چو گرم لباس حاصل کر دے ہو اور اس چمڑے تو ہور بھی بڑے فائدے اٹھاندے ہو اولا جانوراں دے ہور بڑے فائدے لیندے ہو جانوراں کولو بڑے کام لیندے ہو اے جانوراں نو پیدا کنے کیتا بولو اللہ نے پیدا کیتا نا فرمایا اگلی بات سنو فرمایا ومنھا تاکلون اور اولا جانوراں نو تسی ذبح کر کے کھا بھی لیندے ہو اللہ اللہ فرمایا تواڈے اختیار اندر دے دیتا تواڈے ملکیت اندر دے دیتا جس جانور تے تواڈا دل کردا چھری چلا لیندے ہو ذبح کر لیندے ہو کھا بھی لیندے ہو او انسان نو اسی تواڈے واسطے سارے احسانات پیدا کیتے نے ساریاں تواڈے واسطے تخلیقاں کیتیاں نے انسان تینوں اپنے واسطے بنایا میں اگے بھی کہا کرنا او کائنات دے لوگوں غور نہ سندیاں نا فرمایا انسان زمین بنائی تیرے واسطے بنائی آسمان بنایا تیرے واسطے بنایا اللہ پاک نوں نہ زمین دی ضرورت ہے نہ آسمان دی ضرورت ہے نہ چند دی ضرورت ہے نہ توپ دی ضرورت ہے سورج دی ضرورت ہے نہ ستاریاں دی ضرورت ہے نہ پانی دی ضرورت ہے نہ اگ دی ضرورت ہے اللہ نوں نہ بارشاں دی ضرورت ہے فرمایا انسان ہے ساریاں کائنات دیاں چیزاں میں تیرے واسطے بنا نے زمین تے جانور تیرے واسطے بنائے نے زمین اندروں گلہ نکلدا انسان تیرے واسطے بنایا نا انسان زمین دے سارے پھل تیرے واسطے بنائے نے مینوں کسے چیز دی ضرورت نہیں ہے الغرض کائنات دی ساری چیز ساریاں مخلوق انسان تیرے تابع کر دتیاں نے تیرے واسطے بنائیاں نے لیکن حضرت انسان میں تینوں اپنے واسطے بنا آیا ہے انسان میں تینوں اپنے واسطے بنایا تو کھاوے میرا تے سجدہ غیر دے کول جا کے کرے او کھاوے تو اللہ دا جاویں تو درباراں تے جا کے کہے مینوں پتر دے دیو نا تینوں خوشیاں مل جان پھر کی کہنا نا خوشی مل جائے میں فلان دربار تے گیا سی اللہ نے مینوں خوشی دے دیتی ہے میں فلان جگہ تے گیا مینوں بیٹا مل گیا نا او یارا کڈے دکھ والی بات جس ویلے تینوں کوئی دکھ پہنچ جاندا جس ویلے تکلیف پہنچ جاندی جس ویلے پریشانی آندی ہے پھر تو کی کہنا یار اللہ ورنوں آئی ہے خوشیاں ملن تے کی کہنا ہے
ਮੈਨੂੰ ਦਰਬਾਰਾਂ ਤੋਂ ਮਿਲੀਆਂ ਨੇ, ਖੁਸ਼ੀਆਂ ਮਿਲ ਜਾਣ ਕਿ ਨਾ ਮੈਨੂੰ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਗਮੀਆਂ ਮਿਲ ਜਾਣ ਫਿਰ ਤੂੰ ਕਹਿਣਾ ਬਸ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਆ ਗਿਆ। ਉਹਨਾਂ ਪਰਵਾਨਿਆਂ ਕੈਸਾ ਤੇਰਾ ਇਨਸਾਫ ਹੈ ਨਾ, ਜਿਸ ਜ਼ਾਤ ਨੇ ਤੈਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਨਾ ਉਸੇ ਜ਼ਾਤ ਦੇ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰਨਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਜਿਸ ਜ਼ਾਤ ਨੇ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਬਣਾਇਆ, ਜਿਸ ਜ਼ਾਤ ਨੇ ਅਸਮਾਨਾਂ ਨੂੰ ਬਣਾਇਆ ਨਾ, ਤਾਂ ਮੈਂ ਕਹਾ ਕਰਨਾ ਨਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਕੈਸੀ ਜ਼ਾਤ ਕਾਇਨਾਤ ਹੈ ਨਾ ਕਿ ਥੰਮਾ ਤੋਂ ਬਗੈਰ ਆਸਮਾਨ ਨੂੰ ਟਿਕਾਇਆ ਏ, ਪਾਣੀ ਉੱਤੇ ਦਿੱਤਾ ਹੈ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਟਿਕਾ, ਮੋਮਨਾ ਤੋਹੀਦ ਵਾਲਾ ਮਸਲਾ ਪਕਾ, ਉਹ ਮਾਮਲਾ ਤੌਹੀਦ ਵਾਲਾ ਮਸਲਾ ਪਕਾ। ਆਈਏ ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਗੋ, ਮੇਰੇ ਤੁਸਾਂ ਦੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸੀਨੇ ਅਥਰ ਤੇ ਨਾਜ਼ਲ ਹੋਣੇ ਵਾਲਾ ਕੁਰਾਨ, ਮਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਲਕੁਮ ਫੀਹਾ ਜਮਾਲੁਨ ਹੀਨਾ ਤੁਰੀਹੂਨਾ ਵਹੀਨਾ ਤਸਰਹੂਨਾ। ਫਰਮਾਇਆ ਜਿਸ ਵੇਲੇ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਜਾਨਵਰ ਘਰੋਂ ਪਾਰ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਹੋ, ਸੁਬੋ ਦਾ ਵਕਤ ਏ, ਆਪਣੇ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਚਰਾਉਣੇ ਵਾਸਤੇ ਚਾਰੇ ਵਾਸਤੇ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਹੋ, ਤੁਸੀਂ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਂਦੇ ਹੋ, ਹਾਏ ਅੱਲਾ ਮੇਰੇ ਜਾਨਵਰ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਫਰਮਾਇਆ ਜਿਸ ਵੇਲੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਪੇਟ ਭਰ ਕੇ ਘਰ ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਜਾਨਵਰਾਂ ਦੇ ਪੇਟ ਦੇਖਦੇ ਹੋ, ਰੱਜੇ ਨੇ ਜਨਾਬ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਸੈਰ ਹੋ ਕੇ ਆਏ ਨੇ, ਤੁਸੀਂ ਵੇਖ ਕੇ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਂਦੇ ਹੋ, ਅੱਜ ਜਾਨਵਰ ਬੜੇ ਰੱਜ ਕੇ ਆਏ ਨੇ, ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਕਹਿ ਰਿਹਾ ਨਾ। ਜਿਸ ਵੇਲੇ ਸੁਬੋ ਦੇ ਵਕਤ ਜਾਂਦੇ ਹੋ ਫਿਰ ਤੁਹਾਡੀ ਖੂਬਸੂਰਤੀ ਬਣਦੀ ਏ, ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ ਜਿਸ ਵੇਲੇ ਜਾਨਵਰ ਘਰ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਫਿਰ ਤੁਸੀਂ ਵੇਖ ਕੇ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਂਦੇ ਹੋ। ਫਰਮਾਇਆ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਬਣਾਇਆ, ਇਨਸਾਨ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਬਣਾਇਆ, ਉਹ ਤੇਰੇ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਚਾਰਾ ਖਿਲਾਇਆ ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਖਿਲਾਇਆ ਨਾ। ਅਗਲੀ ਬਾਤ ਸੁਣੋ, ਫਰਮਾਇਆ ਵਤਹਮਿਲ ਅਸਕਾ ਲਕੁਮ ਇਲਾ ਬਲਦਿਨ ਲਮ ਤਕੂਨੋ ਬਾਲਿਗੀ ਇਲਾ ਬਿਸ਼ਕਿਲ ਅਨਫੁਸ ਇਨਾ ਰੱਬਕੁਮ ਲਰਊਫੁਰ ਰਹੀਮ। ਫਰਮਾਇਆ ਉਹ ਐਸੀ ਜ਼ਾਤ ਏ ਨਾ ਜਿਸ ਜ਼ਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੁਹਾਡੇ ਜਾਨਵਰ ਜਿਹੜੇ ਨੇ ਤੁਹਾਡੇ ਤਾਬੇ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਜਾਨਵਰਾਂ 'ਤੇ ਬੋਝ ਲੱਦ ਕੇ ਦੂਸਰੇ ਸ਼ਹਿਰਾਂ ਅੰਦਰ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਹੋ, ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਜਾਨਵਰ ਨਾ ਹੁੰਦੇ, ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਸਵਾਰੀਆਂ ਨਾ ਸੀ ਹੁੰਦੀਆਂ, ਨਾ ਸੀ ਸਵਾਰੀਆਂ ਦਿੰਦੇ, ਤੁਹਾਨੂੰ ਜਾਨਵਰ ਨਾ ਦਿੰਦੇ, ਤਾਂ ਤੁਸੀਂ ਦੂਸਰੇ ਸ਼ਹਿਰਾਂ ਅੰਦਰ ਆਪਣਾ ਸਮਾਨ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਲੈ ਕੇ ਜਾ ਸਕਦੇ ਸੋ, ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਊਠ ਨਾ ਹੁੰਦੇ, ਇਹ ਖੱਚਰ ਗਧੇ ਨਾ ਹੁੰਦੇ, ਤਾਂ ਫਿਰ ਤੁਸੀਂ ਕੀ ਕਰਨਾ ਸੀ, ਸਮਾਨ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਸੀ। ਫਰਮਾਇਆ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਹਜ਼ਰਤ ਇਨਸਾਨ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਬਣਾਈਆਂ ਨੇ। ਅਗਲੀ ਬਾਤ ਸੁਣੋ, ਬੜੀ ਪਿਆਰੀ ਬਾਤ ਹੈ ਨਾ, ਫਰਮਾਇਆ ਇਲਾ ਰੱਬਕੁਮ ਲਰਊਫੁਰ ਰਹੀਮ। ਫਰਮਾਇਆ ਇਨਸਾਨ ਤੇਰਾ ਰੱਬ ਬੜਾ ਪਿਆਰ ਕਰਨੇ ਵਾਲਾ, ਤੇਰਾ ਰੱਬ ਬੜਾ ਮਿਹਰਬਾਨ, ਬੜਾ ਰਹਿਮ ਕਰਨੇ ਵਾਲਾ ਨਾ। ਅਗਲੀ ਬਾਤ ਸੁਣੋ, ਫਰਮਾਇਆ ਵਲ ਖੈਲਾ ਵਲ ਬਿਗਾਲ ਵਲ ਹਮੀਰਾ ਲਿਤਰ ਕਾਬੂਹਾ ਵਜ਼ੀਨਾ ਵਯਾ ਖੁਲਕੁਮਾਲਾ ਫਰਮਾਇਆ ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਗੋ, ਅਗਲੀ ਬਾਤ ਗੌਰ ਨਾ ਸੁਣਦਿਆਂ ਨਾ, ਉਹ ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਗੋ ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ ਕਰੋ, ਦਿਲਾਂ ਤੋਂ ਜੰਗ ਉਤਰਨ, ਕੁਰਾਨ ਖੁਸ਼ ਦਿਲੀ ਨਾ ਸੁਣਿਆ ਕਰੋ, ਸੁਸਤ ਹੋ ਕੇ ਨਾ ਸੁਣਿਆ ਕਰੋ, ਫਰੈਸ਼ ਹੋ ਕੇ ਸੁਣਿਆ ਕਰੋ। ਕੁਰਾਨ ਸੁਣਨ ਨਾਲ ਦਿਲਾਂ ਦੇ ਜੰਗ ਉਤਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਉਹ ਕੁਰਾਨ ਸੁਣਨੇ ਨਾਲ ਦਿਲਾਂ ਦੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਖਤਮ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਦਿਮਾਗ ਦੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਖਤਮ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੇ ਇਨਸਾਨ ਦਾ ਜ਼ਿਹਨ ਫਰੈਸ਼ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ। ਫਰਮਾ
فرمایا والخیل والبغال والحمیر لترکبوها وزینا ویخلق ما لا تعلمون. فرمایا ایسی ذات جس ذات نے تواڈے واسطے گھوڑے بنائے نے, گھوڑے جانتے ہو نا, فرمایا تواڈے واسطے گھوڑے بنا دیتے نے, تواڈے تابع کر دیتے نے, تواڈے واسطے خچر بنائے نے. اس ذات نے کیسا بریکی نال اللہ پاک فرما رہے نے کہ تواڈے واسطے اسی گھوڑے بنائے, تواڈے واسطے بنائے. فرمایا خچر پیدا کیتے تواڈے واسطے بنائے نے, فرمایا گدے بھی پیدا کیتے تواڈے واسطے. لتر کبوہا, تاکہ تسی انہاں تے سواریاں کر سکو, سواریاں کر کے اپنا دور دراز دا سفر طے کر لیا کرو. فرمایا وزینہ, اور اس دے اندر تواڈے واسطے زینت بھی رکھ دیتی ہے. ایک بندہ گھوڑے تے بہ کے تصویراں کھچاندا ہے, کیوں سونا لگتا ہے نا, خوشی نہ کھچواندا ہے, یار میں گھوڑے تے بہ کے تصویراں کھچاواں گا سونا لگاں گا. گھوڑے تے بہ کے فخر محسوس کرتا ہے, خوشی محسوس کرتا ہے. فرمایا تواڈے واسطے اسی زینت بنا دیتیاں نے ساریاں چیزاں. وا یا خلق ما لا تعلمون. انسان اسی اینا کچھ پیدا کران گے ہلی آنے والے وقت اندر, قیامت دن تک اسی ایسیاں چیزیں پیدا کران گے. مالا تعلمون, جو تواڈے علم اندر ہی نہیں ہے, جو چیزاں تواڈے علم اندر نہیں. آج تو 100 سال پیچھے چلے جاؤ, ہوائی جہازاں دا ذکر بھی نہیں سی, تصور بھی نہیں سی ہے. لیکن اج ویکھ دو کس طرح ہوائی جہازاں دا سفر کیتا جا رہا ہے نا. اگے آنے والے وقت اندر ہلی ہور بڑیاں چیزاں بن جانیاں نے. اج کل تے کاراں وی کئی اڈن والیاں بن گئیاں نے. ہیں اللہ اللہ, پر میں انسان اسی تواڈے واسطے ساریاں چیزاں بنائیاں نے. اگلی بات سنو, فرمایا وعلی اللہ قصد السبیل ومنہا جا. فرمایا اللہ پاک دے ذمہ نے, اللہ دے واسطے سیدھے رستے, اللہ دے ذمہ سیدھے رستے دا بیان. جے سیدھے رستے پاسے آ جاؤ تسی, وا منھا جائر, اور ٹیڑے رستے بھی بڑے نے, شیطان والے رستے بھی بڑے نے. تسی دین والے رستے آ جاؤ, اللہ والے رستے آ جاؤ, تانوں رستے بڑے مل جان گے. لیکن صحیح رستہ, سونا رستہ کیڑا ہے؟ دین والا رستہ ہے, قرآن والا رستہ ہے, اسلام والا رستہ ہے نا. فرمایا اللہ پاک نے وَلَوْ شَاءَ لَهَدَاكُمْ أَجْمَعِينَ. اللہ جنوں چاہے ہدایت دے دے, اللہ چاہے تے تانوں سارا نوں ہدایت دے دے, لیکن اللہ پاک تانوں آزمانا چاہندے نے. میرے بندے میرے نال کتنا پیار کردے نے, میرے بندے جنت دے قابل بھی ہے کہ نہیں ہے نا. اللہ اکبر کبیرہ. او سنو کائنات دے لوگو, اللہ پاک اپنے احسان یاد کروا رہے نے, انسان نوں سمجھا رہے نے. اے انسان تو کتھے دور چلا گیا, اللہ دے در تو دور چلا گیا, تو نماز دے نیڑے نہیں آنا, قرآن مدتاں گزر گئیاں, تینوں قرآن نہیں پڑھنا آندا, کدے قرآن کھول کے نہیں ویکھیا. اللہ دیاں نعمتاں نوں یاد کر کے اللہ دا شکریہ ادا کریا کر, اللہ دیاں نعمتاں یاد کر کے اللہ دا شکریہ ادا کریا کر. سنو کائنات دے لوگو, اللہ رب العالمین اس بات اعلان فرمایا هو الذی انزل ماء. فرمایا وہ ایسی رحیم ذات
ذات ایسی کریم ذات فرمایا، اس ذات نے تواڈے واسطے آسمان تو پانی برسایا، تواڈے واسطے برسایا۔ اللہ نو آسمان دے پانی دی ضرورت نہیں ہے، اللہ پاک نو زمین دیا پانیاں دی ضرورت نہیں ہے، اللہ پاک نو آسمان دی ضرورت نہیں۔ فرمایا لکم لکم تواڈے واسطے برسایا پانی، ملو شراب و ملو شجر فیہ تسیمون۔ فرمایا ایسا پانی آسمان والا او تسی پانی پینے دے قابل بھی استعمال کر دے ہو، او پانی تسی اپنے درختاں نو بھی لگاندے ہو، پانی تسی اپنے جانوراں نو بھی پلاندے ہو۔ آسمانہ تو پانی آنے اتارنے والی ذات کون ہے؟ بولو اللہ پاک ذات۔ اللہ پاک انسان نو دسنا چاہندے نے، انسان کدی غور تے کریا کر، کدی تصور تے کریا کرنا، جس ویلے آسمان تو پانی نہیں آندا تو پریشان ہو جانا، زمین دے پانی جن لے مردی تو کھیتیاں نو لگائی جا، جب تک آسمان تو بارش نہ آوے تیرا دل مطمئن نہیں ہوندا، تو کہنا اللہ رحمتی بارش برسا میری زمین ہری بھری ہو جاوے۔ فرمایا اس لے غور کر لیا کرنا کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں ہے، اللہ تو علاوہ کوئی معبود نہیں، اللہ تو علاوہ کوئی بگڑی بنانے والا نہیں ہے۔ اگلی بات سنو، فرمایا یوم بیت لکم بھی، یوم بیت لکم بھی زرع والزیتون واللخیل والاعناب ومن کل الثمرات إلا في ذلك لآية لقوم يتفكرون۔ فرمایا آسمان تو جس ویلے پانی آ جاندا ہے نا، اس پانی دا تسی استعمال کس طرح کردے ہو؟ اس پانی دے ذریعے فرمایا تسی کھیتی باڑی کردے ہو نا، اس پانی دے ذریعے تواڈے واسطے زیتون دے پھل بنائے نے، زیتون دے درخت بنائے نے، والنخیر۔ فرمایا کھجوراں وی تواڈے واسطے بنائیاں نے اللہ پاک نے، والاعناب۔ فرمایا او لوگو انگور جس ویلے کھاندے ہو سوچ لیا کرو، انگور بنانے والی کیڑی ذات؟ اللہ دا قرآن، اللہ دا قرآن۔ والاعناب، فرمایا انگور بھی اللہ پاک نے تواڈے واسطے بنائے نے، تواڈے واسطے پیدا کیتے نے، تواڈے واسطے۔ اگلی بار فرمایا وامل کل سمرا، صرف انگور ہی نہیں، صرف کھجورا ہی نہیں، صرف زیتون ہی نہیں، بلکہ فرمایا ہر قسم دے پھل انسان اسی تیرے واسطے تیار کیتے نے۔ انسان اللہ دیا نعمتاں تو کھانا ہے، اللہ دا شکر بھی کریا کر۔ الا فی ذالک لآیۃ لقوم یتفکرون۔ فرمایا انہاں ساریاں چیزاں اندر اللہ دیاں نشانیاں نے، کنا لوگاں واسطے نشانیاں نے، کنا لوگاں واسطے برتاں نے۔ فرمایا ایسے لوگاں واسطے نشانیاں نے جڑے لوگ عقل رکھنے والے نے، جڑے لوگ فکر کرنے والے نے، جڑے لوگ غور کرنے والے نے، انہاں لوگاں واسطے نشانیاں نے۔ تے جنہاں لوگاں نے کھادی جانا، غور ہی نہیں کرنا، توجہ ہی نہیں دینی، ویکھ دیو نا صحابہ کرام، ایک صحابی دا روزہ ہے نا، روزے دی حالت ہے نا، جناب افطاری دا وقت آیا، جس ویل افطاری کرنے لگے نے، اکھاں چوں آنسو آ جاندے نے، صحابہ پوچھدے نے حضرت جی ہن رونے دا وقت نہیں، افطاری دا ٹائم ہے، اینے سونے پھل تواڈے سامنے موجود نے، قسمہ قسم دے کھانے موجود ہیں نا، افطاری دا وقت تسی روئی جا رہے ہو، اس قدر روئی جا رہے ہو نا۔ صحابی عبد الرحمن بن رضی اللہ تعالیٰ نو رو کے جواب دیندے نے، او میرے یارو میں رو اس وجہ تو رہا وانم،
میں کلمہ پڑھیا، میں اسلام لے کے آیا، میں نبی پاک دے نال مل کے جہاد کیتا نا، میں دین دے کماں تے چلدا رہیا واں، اج میں اینے سونے کھانے ویکھ کے پریشان ہو گیا، ہائے اللہ کیتے میرے ایمان دا بدلہ اینا کھانے اندر ہی نہ ہووے، کتے ایسا نہ ہو جاوے، میں جنہ اسلام تے چلیاں، جنہ میں اسلام تے اچھی طرح چلیاں، اللہ نے اس دا بدلہ مینو کھانے اندر دے دیتا نا، اج یارو اسی کوٹھیاں بنا لی دیاں، اسی بلڈنگ بنا کے کہہ دی دا ہزا من فضل ربی، اے نہیں کدے غور کیتا یار حلال یا حرام، بناؤ کاروبار بنانا چاہیدا، گھر سونا بنانا چاہیدا، لیکن اے نہیں ہونا چاہیے کسی آخرت نو بھول جائیے، اس کر کے اللہ دیا نعمتوں نو بھی یاد کرتے رہا کرو، میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے سینے عطت نازل ہونے والا قرآن، اللہ پاک نے فرمایا وسخر لکم اللیل والنہار والشمس والقمر والنجوم مسخرات بأمره إن في ذلك لآيات لقوم يعقلون. اللہ رب العالمین نے فرمایا اے انسان تو راتاں نو وقت گزاردا ہے نا، اگلی بزر توجہ نہ با سنا، اج میں تو راتاں تے گزاری جا رہا، دن بھی گزاری جا رہی ہاں، اللہ پاک نے فرمایا وسخر لکم، لکم دا کی مطلب ہے تمہارے لیے، اوہی بات اللہ نو نہ دن دی ضرورت بولو، نہ راتاں دی ضرورت، نہ پانی دی ضرورت، نہ سمندراں دی ضرورت، نہ آسماناں دی ضرورت، اے انسان ساریاں نعمتاں اللہ نے تیرے واسطے بنائیاں نے، فرمایا انسان اسی رات بنائی تیرے واسطے بنائی ہے، اے انسان اسی دل بنایا تے تیرے واسطے بنایا، اے انسان سانو چاند تے سورج دی بھی ضرورت نہیں ہے، وشم سوال قمر اسی چاند صورت بھی تیرے واسطے بنائے نے، اگلی بات سنو فرمایا انسان سانو ستارہ دی بھی ضرورت نہیں ہے، والنجوم مسخرات بأمره، اللہ پاک نے اسمانہ تے ستارہ نو زینت بنا دیتا ہے نا، جس ویلے رات ہوئے نا اندھیریاں راتاں، جس ویلے چاند نظر نہ رہا ہوئے، اسمانہ وال دیکھیے تے کتنا پیارا لگتا ہے، ستارے ہی ستارے نظر آندے نے، انسان اس ویلے غور کر لیا کرنا کہ اے کائنات نظام چلانے والی ذات ہے وے، اور ذات کون ہے؟ رب العالمین، فرمایا ان فی ذالک لآیت لقوم یذکرون، کیتے فرمایا یعقلون، کیتے فرمایا یتفکرون، فرمایا ساریاں باتاں فکر کرنے والے لوگاں واسطے نے، اے ساریاں باتاں عقل کرنے والے لوگاں واسطے نے، اے ساریاں نشانیاں فرمایا نصیحت حاصل کرنے والے لوگاں واسطے نے، نصیحت حاصل کس طرح ہوئے گی؟ آکڑ نال نہیں ہونی، زد بازی نال نہیں ہونی، نصیحت حاصل اس ویلے ہوئے گی جس ویلے اللہ دیاں نعمتاں نوں ویکھے گا، اللہ دیاں نعمتاں یاد کرے گا، اپنے دل چوں ساریاں آکڑاں نفرتاں غرور تکبر ختم کر دے گا، جس ویلے اپنا دل اللہ نال لگا لوے گا تینوں نصیحت مل جائے گی، پھر کسے نو تو نہیں کہے گا تو غلط ہے تو کافر ہے، پھر کفر دے فتوے نہیں لگائے گا، تو نہیں کہے گا تو سنی ہے میں تیرے نال نہیں چل سکتا، تو بریلوی میں تیرے کول نہیں آ سکنا، تو وابی سارے رولے ختم ہو جان گے، جس ویلے تو اللہ دیاں نعمتاں نو یاد کرے گا پھر تینوں اپنی فکر ہوئے گی، میں اپنی فکر کراں، مینوں اللہ نے ہاتھ دیتے نے، پیر دیتے، اکھاں، زبان، ساریاں اللہ دیاں نعمتاں نے، تو یار میں کہڑے چکراں چ پی گیا بھابی سنی دے رولے چ، میں کہڑے لوگاں نوں لڑان دے چکراں چ پی گیا، پھر تیرے دل اندر اس بات کا ڈر آ جائے گا
کہ اللہ میں صرف تیری عبادت کرنی ہے، اللہ میں تیرے کو منگنا ہے، اور سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پیارے دسے ہوئے طریقے کار تے اللہ میں عمل کرنا ہے، ساری نجات کا ذریعہ بن جائے گا۔ دعا ہے کہ اللہ پاک ساڈا خاتمہ بالایمان فرمائے۔ اے سورہ نحل دی تفسیر انشاءاللہ جاری و ساری رہے گی، تو اس کر کے پابندی دے نال وقت دے نال تشریف لایا کرو، تاکہ بہت ساری باتیں ایسا نے جو ضروری نے، کوئی ایک بات بھی نہیں رہنی چاہیے۔ صحابہ کرام ڈر دے مارے سفر نہیں سن کرتے، کیوں؟ کہ کتنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا فرمان ساڈے کو رہ نہ جاوے، ایسا نہ ہوئے آپ کوئی فرمان مبارک بیان کرن تو ساڈے کو رہ جاوے، اسی سونی نہ سکیے، ایسا نہ ہو سکے کہ محبوب پیغمبر نماز پڑھا رہے نے تو ساری نماز سفرند رہ جائے، اس ڈر تو سفر نہیں سن کر دے۔ تو ستاں دنوں بعد جمعہ آندا ہے، تو اس کر کے پابندی کریا کرو، جمعہ والے دن اپنے کماں نوں کلوز کر کے وقت دے نال مسجد اندر آیا کرو۔ دعا ہے کہ اللہ پاک ساڈا خاتمہ بالایمان فرمائے۔ وآخر دعوانا